میدان کربلا گرم ہو چکیا سی، ہر پاسے تلواراں تیر ظلم تے حسین دے نال صرف حق۔ اس ویلے یزید فوج وچ ایک افسر حر بن یزید ریاہی کھڑا سی۔ حر امام حسین دے قافلے نو روکیا، پانی بند کیتا، خیمے نہ لگن دتے۔ پھر حسین نے انہوں نرمی نال پوچھیا، حر تو نمازاں پڑھدا اے؟ او آکھدا جی میں رب دا بندہ، 5 وقت نمازیاں نمازاں پڑھدا سی، پر روڑاں چ حسین دے ضمیر جاگیا ویلے تے دل رو پیا حر دے۔ ہن رات ہو گئی، حر خیمے وچ بیٹھا سوچدا پیا، میں حسین نو روکیا پر نماز اندے پیچھے پڑی، کیا میں رب دے نبی دے نواسے نو ماراں گا؟ صبح دی اذان تو پہلا حر اپنے گھوڑے تے سوار ہویا تے یزیدیاں دے لشکر تو نکل کے حسین دے قدم وچ آ گیا۔ حر روندیاں روندیاں اے آکھدا یا حسین کرم ہووے، ساڈا گناہ معاف ہو جاوے، ساڈی جان وی قربان ہووے۔ امام حسین نے حر دے ماتھے تے ہاتھ رکھیا تے فرمایا، حر ساڈا رب رحیم ہے، ساڈا رب کریم ہے، ساڈی ماں زہرا بھی خوش ہوے گی، تو اج نجات پا گیا۔ او پہلا سی جڑا روکیا حسین دے قافلے نو، او پہلا بھی بنیا جڑا قربان ہویا